عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا الا متاع الغرور۔ اے مہینہ او ہے لوگوں قرآن کہندا او بندہ کامیاب ہے جڑا جہنم کولوں بچ گیا جنت چ داخل ہو گیا۔ اس مہینے دے اندر اللہ جہنم کولو آزاد کر دینے تے جنت دے اندر داخل کر دینے۔ اللہ اللہ اے مہینہ او مہینہ عظمت والا ہے۔ جگاں دے پیر فرماندے نے اذا کان اول لیلۃ من شہر رمضان سفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنة فلم یغلق منها باب وینادی مناد یا باغی الخیر اقبر ویا باغی الشر اقصر۔ ترمذی ابن ماجہ دی روایت ہے، صحیح ترغیب و ترہیب دے اندر حضرت علامہ البانی رحمہ اللہ نے آندی ہے، فرمایا جدوں رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ شیطاناں نو جگر دیندے نے تے سرکس جڑے جن ہوندے نے انہاں نو وی جگر دیندے نے زنجیراں تے جہنم دے دروازے بند ہو جاندے نے۔ پورا مہینہ جہنم دے دروازیاں چوں کوئی دروازہ کھلدا ہی نہیں تے جنت دا کوئی دروازہ بند ہوندا ہی نہیں۔ سبحان اللہ، جہنم دا دروازہ کھولدا ہی نہیں تے جنت دا دروازہ بند ہوندا ہی نہیں۔ آؤ میں اگے چلا، آمینہ دے لال فرماندے نے اے جڑی رات رمضان دی فرمایا یا باغی الخیر اقبل، اور نیکیاں کرن والے فرشتے منادی دیندے نے گلی گلی نگر نگر، نیکیاں کرن والے نیکیاں ہور تیز کر دے۔ یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر، او برائیاں تے گناہ کرن والے اس مہینے دے اندر رک جا، گناہ نہ کریا کر۔ اللہ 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 اگے دے اندر چھویں جڑی اس مہینے دی خصوصیت ہے جڑی میں بات اگے بیان کیتی ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے کہ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے۔ فرمایا ان ھذا شہر قد حضرکم وفیہ لیلۃ خیر من الف شہر من حرم فقد حرم الخیر کلہ۔ فرمایا لوگو کائنات دے اندر زندگی بسر کرنے والو اے رات بھی مہینے دی خصوصیت دے اندر خصوصیت ہے تے اگے آؤ نا رمضان دے اندر 7ویں خصوصیت کی ہے۔ آمینہ دلال فرماندے نے جیڑا بندہ اس مہینے دے اندر عمرہ کردا ہے گویا کہ اس طرح جویں انہیں میرے نال چل کے حج کیتا ہے۔ سبحان نبی دے صحابی فرماندے نے حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے کنساری عورت ہوندی ہے آن کے آندی ہے سونیا رمضان آ گیا ہے، جا رمضان فاتمیری فائزہ عمرتن فیہ تعدل حجتن۔ فرمایا ماہ رمضان آ گیا ہے تو اے دے اندر عمرہ کر لے، عمرہ جڑا اللہ حج دے برابر ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ انصاری عورت آندی ام سنان دا نام ہے، آندی سونیا میں تے حج بھی نہیں کیتا اللہ اللہ تے سواری بھی نہیں، العذر پیش کر دیے سواری بھی نہیں تے میرے کو توشا بھی نہیں، میں تے غریب تے ماری جی بی بیاں۔ آقا فرماندے نے بی بی اس طرح کر فَإِنَّ عُمْرَةٌ فِي رمضان تقضی حجت مائی۔ فرمایا تو اس طرح کر، تیرے کو اتنی توفیق نہیں حج کرن دی، سواری تیرے کول نہیں، تو رمضان دے اندر جا کے عمرہ کر لے، ایویں ہوئے گا جویں تو میرے نال حج کیتا ہے۔ ہن رمضان چ عمرہ کرنا حج دا سوال ہے تے حج بھی ہو جڑا نبی علیہ السلام دے نال کیتا ہے۔ کتنی بڑی عظمت ہے رمضان دی، اللہ اکبر۔ رمضان دے اندر ضروری اعمال جڑے کرنے نے، ایک تے رمضان دا روزہ نہیں چھڈنا، ہاں اگر کوئی بندہ مسافر ہے مریض ہے
فعدت من ایام اخر، وہ دی گنتی دوسرے دن اج پوری کرے. ایک ہوندا ہے مریض جڑا عارضی بھی اللہ بعد دے اندر انہوں شفا عطا کر دیں. ایک مریض ہوندا ہے دائمی جڑا ہمیشہ دا مریض ہے وہ کسی نو روزے رکھا دے، تے جڑا عارضی ہے وہ بھی رکھائے لیکن بعد چ آپ بھی رکھ لے. رمضان تے روزیاں دی گنتی دوسرے دنوں دی پوری کرے. آگے آئیے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ رمضان دیاں عظمتاں تے فضیلتاں، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجر عظیما. مسلمان مرد تے مسلمان بیبیاں، مومن مرد مومن بیبیاں، فرما بردار مرد فرما بردار بیبیاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیبیاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، اللہ کولو ڈرن والے مرد تے ڈرن والیاں بیبیاں. فرمایا تو وہ صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں. فرمایا روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں، بولو بیبیاں، والحافظین فروجہم والحافظات، وہ لوگوں جسم دی شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے بیبیاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، بہت زیادہ ذکر کرن والے مرد تے بہت زیادہ ذکر کرن والیاں عورتاں، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. انہاں واسطے اللہ دے ہاں بخشش بھی ہے تے اجر عظیم بھی ہے. ہن دا مطلب ہے روزہ رکھن والے مرد تے عورتاں نو اللہ نے قیامت نو بخش دینا ہے، معاف کر دینا ہے. کیوں؟ آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. جیڑا بندہ رمضان چ روزے رکھدا ہے، قیام کردا ہے اللہ دی رضا دی خاطر، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے. سبحان. تے آئیے رمضان دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها فی الى سبعمائة ضعف قال اللہ عز وجل الا الصوم فانه لی وانا اجزی به. اللہ اللہ قیامت دا دن ہوئے گا، ابن آدم جیڑی بھی نیکی کردا ہے اللہ دے فرشتے او دی نیکی نو اللہ اکبر 10 گنا تک، ایک نیکی دیاں 10 نیکیاں دے برابر، حتیٰ کہ ایک نیکی 700 گنا تک ود جاندی اس مہینے دے اندر. 700 گنا تک. بندے دا جنہ تقوی، جنہ بندے دا دل جڑا ہے او دے اندر ہوئے گا کہ میں اللہ دی رضا واسطے روزہ رکھنے ہاں، رب دی رضا مقصود ہوئے گی، تے جنہ انسان دا تقوی اور للہیت مضبوط ہوئے گی اللہ اونا ہی نیکیاں دا عمل جیڑا ہے وہ زیادہ عطا کرنگے. ایک نیکی 10 بندیاں نے لیکن رمضان دے اندر ایک نیکی 700 گنا تک بھی پہنچ جاندی. سبحان اللہ سبحان. اور پھر اگلی گل سنو، نماز دا اجر، نماز لکھ رہے نے فرشتے، حج دا اجر بھی لکھ رہے ہیں، زکات دا بھی لکھ رہے ہیں، لیکن روزہ ایک ایسا عمل ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے.
کہ ناکو اجر ہے نفلی روزے دا اجر دسا 3 حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ